الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا سینہ تاڑ کے آکڑ نال ٹرنے کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دیندی بھولیا قبر دا سخت عذاب تینوں من ربو کا کہن گے مار گرجاں اگوں آوڑا نہیں جواب تینوں او تینوں داوے عمل نام
لما دینا پوے گا جدوں کے حساب دینو ہر قسم دی حمد و ثنا بات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیبکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اس عظیم و شان کانفرنس دا اہتمام انتظام فرمانا تہاڈی مسجد دے امام خطیب منتظمین معاونین احباب جماعت محترم قاری محمد فاروق صاحب ڈاکٹر شرافت صاحب دیگر نمازی حضرات احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اسیدی سیرت محترم ماسٹر محمد اسلم صاحب ملک غلام مصطفیٰ طاہر صاحب محترم میاں محمد کامران صاحب بھائی ملک محمد قاسم صاحب ملک شاہ اللہ صاحب اور دیگر معزز محترم علماء کرام اللہ تعالیٰ ساڑا ساریاں دا مل بیٹھنا احباب دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات بڑا ہی پرفتن دور ہے بے راہ روی بے حیائی برائی گانا بجانا اور دیگر خرافات ساڑھے معاشرے دے اندر عام ہو چکی ہیں اور اس قدر مسلمان اسلام تو دور ہو گئے وہ وطن عزیز ملک پاکستان جدی بنیاد دے اندر میرے تواڈے بزرگاں دا خون شامل جدی بنیاد مذہب اسلام سی اس ملک پاکستان دے ایک وزیر سر عام کھڑے ہو کے کہہ رہے نے پاکستان مذہب واسطے سی بڑھیا حضرات توجہ میری طرف یہ پاکستان ہے وہ ارض مقدس جس جگہ تے وحی اترتی رہی جس جگہ تے آسمانہ تو جبریل امین قرآن پاک لے کے آتے رہے عرب دی دھرتی اس دھرتی تے سینما گھر کھول دیتے گئے الغرض مسلمان حکمران اور مسلمان نوجوان غیر مسلم دیاں سالساں دا شکار ہو چکی ہے حکمران غیر مسلمان دے غلام بڑھ چکے ہیں اور مسلمان نوجوان غیر مسلم دے ہر وار دا شکار ہو چکی ہے اور کوئی بھی قوم جس قوم دے نوجوان راہ راست تو بھٹک جان وہ قوماں ذلیل ہو جایا کر دیا نے وہ قوماں رسوا ہو جایا کر دیا نے وہ قوماں ذلیل و رسوا ہو کر کے انہاں دے نام و نشان مٹ جایا کر دے اور جس قوم دے نوجوان بیدار ہون جس قوم دے نوجوان غیرت ایمانی رکھن والے ہون جس قوم دے نوجوان پاک دامن با حیا ہون جس قوم دے نوجوان غیرت مند ہون پاویں تھوڑے ہی ہون اللہ تعالیٰ انہاں قوماں نوں اونچیاں کر چھڑ دے اس وقت تقاضے حالات دا تقاضے وقت دا تقاضے فتنیاں دا تقاضے میرے بھائیوں کثرت دن مسجد دے اندر نوجوان تشریف فرماؤ
میں ایک درخواست کرنا چاہنا آج دی گفتگو دے اندر اللہ کا واسطہ دے مسجد دے اندر کرنا دے چسکے واسطے نہ بیٹھے آجے اپنی اصلاح واسطے اور تواڈی اصلاح واسطے چند گزارشات کرنا چاہنا اسلام دی نظر دے اندر نوجوان دا مقام کیا ہے اور کیسا نوجوان ہے جو اسلام دی نظر دے اندر عزت والے وقار والے شان والے انشاءاللہ کتاب و سنت دی روشنی دے اندر مقام والے شان والے نوجوان دیاں چار خوبیاں تواڈے سامنے رکھنا چاہواں گا دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے بڑے پیار نال بڑی محبت نال قرآن پاک سماعت فرمانا جدوں نوجوان اپنا سب کچھ دین اسلام تے قربان کر دیندے جدوں نوجوان اپنا ایمان بچان دی خاطر سب کچھ قربان کر دیندے پھر اللہ تعالیٰ نوجوان دے کردار نو قرآن پاک دیاں آیات بڑھا دیندے آئیے غور کرنا توجہ کرنا اللہ نے اپنے قرآن پاک دے اندر کچھ ایسے نوجوانہ دا تذکرہ فرمایا جڑے خاندانی رئیس سن خاندانی سردار سن جنہ دے باپ بہت بڑے سردار بڑے رہن والے بڑے بڑے محلات دے اندر رہن والے بڑیاں بڑیاں کوٹھیاں دے اندر رہن والے نوکر غلام انہاں دے اگے پیچھے لیکن اللہ تعالیٰ نے جنہوں توحید دی سمجھ عطا کر دیتی اللہ آگے ان نوجوانوں کا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا آئیے غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ صلی اللہ محبت اللہ کے درود پاک پڑھو صلی اللہ تھوڑے تھوڑے اگے آجو ماشاءاللہ جنہی کی جگہ بڑھتی بڑھا دو تاکہ بار والے ساتھی بھی اگے آ جڑ تھوڑے تھوڑے پاس ایویں تانگ نہیں ہونا جنہی کو جڑے کو ساتھی بات ٹھنڈ وچ بیٹھے نے اندر تشریف لے بیٹھ جو نیچے بیٹھ اللہ جزائے خیر عطا فرمائے بڑی توجہ دے نال ارشاد سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ نَبَأَهُم بِالْحَقِّ إِنَّهُمْ فِتْيَةٌ آمَنُوا بِرَبِّهِمْ وَزِدْنَاهُمْ هُدًى فرمایا سونیا آؤ تانوں ایک سچا واقعہ صحیح طریقے نال سنائیے دھیان کرے آج کئی بابے بھی ارد گل دے بڑے شوقین کئی نوجوان بھی بڑے شوقین اللہ اللہ بڑے بڑے قصے سن دیو بڑے بڑے واقعات سن دیو ٹی وی لگا کر کے ڈرامہ ویندے جی او دے اندر جہاد ہوندا پے او دے اندر اسلامی تعلیمات دتیاں جا رہیاں نے ڈرامہ ویندے ہو جہاد ویکھن واسطے ڈرامہ ویندے ہو لڑائی ویکھن واسطے ڈرامہ ویندے ہو اسلامی مالی غیرت جگان واسطے قرآن کیوں نہیں ویندے نبی پاک دا فرمان کیوں نہیں پڑھ دے آؤ قرآن نے ایک ایسا نقشہ بیان کیتا ہے ایک ایسا قصہ بیان کیتا ہے اللہ دی قسمیں کائنات دے ڈرامے قرآن پاک دے کا حرف تو قربان کر دیواں اے ویکھیا جے کیڑا سونا واقعہ اللہ دے قرآن بیان کیتا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ نَبَأَهُم بِالْحَقِّ فرمایا سونیا اساں تانوں او غار والیاں دا واقعہ سچا واقعہ سنانے ہاں جڑا صحیح واقعہ اسی بیان کر رہے ہاں اللہ فرماتے نے انہم آمنوا
انکم آمنوا فدیتن انکم اللہ توجہ کرنا فرمایا اے او نوجوان نے اے او نوجوانوں دھیان کریا دے توجہ کریا دے فرمایا اے او نوجوان نے جنہ ایمان لے کر کے آمدا جنہ رب دی توحید دا اقرار کیتا جنہ کیا کائنات دا رب اللہ ہے کائنات نو پالن والا زمین و آسمان دا مالک جنہ دا عقیدہ پوری کائنات دا حاجت رواتے مشکل کشا اللہ جنہ عقیدہ بنا لیے کہ سارے کام کون کر دے اللہ کر دے انکم فدیتن آمنوا بربکم اے او نوجوان نے جڑے ایمان لے کر کے آئے انہاں دا قصہ کیا گے مفسری لکھ دے نے انہاں دے جناب میلہ اس میلے تے سارے لوگ جاندے نے اے 7 نوجوان یا 8 نوجوان یا 9 نوجوان ایک جناب میلے تے گئے تے اس وقت دا بادشاہ زبردستی بتاں دی پوجا کرواندے زبردستی انہاں بتاں دے نام تے جانور ذبح کراندے تے اے جدوں 8 نوجوان اس میلے تے پہنچے نے انہاں ویکھیا ساڈی ایمانی غیرت تے گوارا نہیں کردی رب تو علاوہ کسے دے سامنے سجدہ کیتا دے رب تو علاوہ کسی اور دے نام دے جانور ذبح کیتے جان انہاں دے درے اٹھئے اینے کر کے درخت دے نیچے جا کے بیٹھ گئے دوسرا اٹھئے ایک درخت دے نیچے جا کے بیٹھ گئے تیسرا اٹھے ایک درخت دے نیچے جا کے بیٹھ گئے 8 یا 9 نوجوان ایک مقام تے جمع ہو گئے الگ الگ سرداران دے بیٹے نے تینا جدل ڈردا کوئی اپنا ماں کی زمین نہیں پیا بیان کردا کتے میں گل کراں تے باقیاں نو برا نہ لگ جائے انہاں دے سب تو جڑا سمجھدار بندہ ہے جڑا دانا بندہ ہے اے نوجوان بول کر کے کہتا یار اے جس میں ٹھیلے تے ادھر اٹھ کے آیا یہ اندر بتاں دے نام دے جانور ذبح کیتے جا رہے ہیں یہ اندر بتاں نو جناب زبردستی سجدہ کرایا ڈاریے مینوں تے بالکل بھی چنگا نہیں لگیا اللہ اکبر اللہ یہ دوسرا بھی بولیا کہندا چنگا نہیں لگیا تیسرا بولیا کہندا مینوں بھی چنگا نہیں لگیا ساریاں دے ذہن رل گئے ساریاں دے ذہن ساڑے دن پتہ کی لڑ دے چلیے دھان لے کوئی نواں فنکشن کر رہی انہاں دے ذہن کادے تے رلے توحید تے کاش اج دے نوجوان دا ذہن رب دی توحید تے رل جے نبی پاک دی سنت تے رل جے قرآن پاک دی تلاوت تے رل جائے اور حیات تے رل جائے اللہ اکبر اللہ او کدی ذہن لا کے رفائے امان دے کم کریا کرو کدی زیر لا کے بیوہ عورتاں دی مدد کریا کرو کدی زیر لا کے اپنے پنڈ تے اپنے محلے تے اپنے گاؤں تے اپنے شہر دے غریباں یتیماں دی مدد کریا کرو کدی زیر لا کے اپنے پنڈ دے بازاراں دی صفائی دا اہتمام کریا کرو کدی زیر لا کے اپنے علاقے تے اپنے پنڈ دی مسجد دیاں ٹوٹیاں تے واش روماں دی صفائی دا اہتمام کریا کرو زیر لاندے ہو شراب واسطے زیر لاندے ہو مجرے واسطے زیر لاندے ہو کتیاں دی لڑائی ویکھن واسطے زیر لاندے ہو جناب مرغیاں دی لڑائی واسطے اے ویکھو 8 نوجوان نے انہاں تے زیر رل گئے عقیدہ توحید تے اللہ اکبر اللہ ہویا کیا ہے تو جو کرنا حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں انکم فدیتن آمنوا بربکم وزدناہم ہدی ایک سی پھر 2 ہو گئے پھر 3 ہو گئے پھر 4 ہو گئے پھر 5 ہو گئے پھر 6 ہو گئے پھر 7 ہو گئے پھر 8 ہو گئے 9ویں دا شک اللہ اکبر اللہ یہ 8 نوجوان رلے نے ذہن رل گئے اللہ فرماندے نے انہاں بیٹھ کے گل کیتی اساں انہاں دے ایمان دے اندر ترقیاں دے دتیاں نے انہاں نو ایمان دے اندر ترقی دے دتی ہے ہن ہویا کی
وقت دے بادشاہ نو پتہ چلیا انہیں اپنے دربار دے اندر بلا لے اللہ او نوجوانوں ویکھیا دے دھیان میرے ول کریا دے وقت دے بادشاہ نے بلا لے تے بادشاہ کہندا کنوں رب من دیو کنوں رب من دیو تے نوجوان کہن لگے ساڈا رب اوے جڑا زمین دا بھی رب تے آسمان دا بھی رب اللہ کو اکبر اللہ اے نوجوان پہنچے نے بادشاہ دے دربار دے اندر تے ایویں نہیں چلے گئے فرمایا وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ فرمایا ایمان لے کے گئے میں تے سینہ دل کر دیتا ہے اے مضبوط تے لے کے تے اسینہ مضبوطی دے دیتی ہے انہاں دے دل نو مضبوط کر دیتا ہے ہن بادشاہ نو بڑا غصہ لگیا انہاں کیڑا نواں کام شروع کر دیتا ہے بادشاہ نے اپنے فوج نو آرڈر جاری کر دیتے نے انہاں نو قتل کر دیتا ہے اور نوجوان اپنا ایمان بچان واسطے اللہ کو اکبر انہاں غاراں دا رخ کر لیے تے چلدیاں ایک غار دے اندر پہنچ گئے نے نالے غار دے اندر داخل ہوندے پئے نے تے قرآن نقشہ بیان کردا پے فرمایا اس اول فتیا تو الالقاف فقالوا ربنا آتنا من لدنک رحمہ اللہ کو اکبر غار دے وچ چلے گئے نوجوان نالے غار دے اندر داخل ہوندے پہلے تے نالے کہندے پہلے اللہ تیری خاطر کار چھڑیے اللہ تیری توحید دی خاطر سرداریاں چھڑیاں نے اللہ تیری توحید دی خاطر رشتہ داریاں چھڑیاں نے اللہ تیری توحید دی خاطر بہناں چھڑیاں نے تیری توحید دی خاطر بھرا چھڑے نے تیری توحید دی خاطر رشتہ دار چھڑے نے سب کچھ قربان کر دیتے ہن مالکا انج کر لے اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے ساڈی کوئی رہنمائی کر دے اللہ ادھر جناب انہاں اپنے ایمان نو بچان دی خاطر اپنا کاروبار چھڈیے تے رب نے انج رحمت دی لپیٹ دے اندر لے ایک خار دے اندر داخل ہوئے نے تے تھکے ہوئے لیٹ جاندے نے انہاں تے نیند تاری ہو جاندی ہے اور نوجوانوں اللہ دا واسطہ دے فیصلہ پا دعا طالب علم ایک پیغام دے کے جانا چاہتے آج تو کہنا یار ہر جگہ تے مولوی کدی ماں دی شان بیان کر دے کدی باپ دی شان بیان کر دے کدی خاوند دے حقوق بیان کر دے کدی بیوی دے حق بیان کر دے کدی رشتہ داراں دے حق بیان کر دے ایک نوجوان دا نام نہیں لیندا اے ویکھو نوجوان نے تے رب نے انہاں نوں مقام ایسا دتا ہے اے سو گئے نے ادھر سورج چڑھیے اللہ فرماتے نے میرے سورج میری توحید تو منن والے نوجوان اس غار کے اندر لیٹے نے تے ہن چڑھنا ہی تے ذرا ہٹ کے چڑھنا ہے کتے تیریاں کرنا انہاں نوجواناں دے نہ پہ جان انہاں دی نیند نہ خراب ہو جائے اللہ نے سورج دی بھی ڈیوٹی لگا دیتی فرمایا ویسے تے تجھی تو چڑھنے کرنا سدیاں غار دے اندر انہاں دے چہریاں تے جا کے بہندیاں نے لیکن ہونا بڑا طریقہ بدل لے جدو اس غار دے قریب تو گزرنے یا سجیوں کیوں لگ جانا ہے یا کھبیوں کے لگ جانا ہے کتے انہاں نوجواناں دی نیند نہ خراب ہو جائے اے او نوجوان نے جنہ اپنے امام دی خاطر اپنا گھر چھڑے میں پیڑا برا چھڑے نے ماپے چھڑے نے اللہ اکبر آج نوجوان شراب دے پیچھے باپ نو چھڑی پھر دے آج نوجوان زنا دے پیچھے کاروبار چھڑی پھر دے اللہ اکبر اور میرے بھائی کو ایمان واسطے بھی قربانی دے دے اللہ میں نے ایک حدیث یاد آئی ایک حدیث پڑھ کے قرآن پاک کی آیت پڑھ کے گل کے چلانا چاہنا تو جو کرنا حبیب گریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ فرمایا میرے کئی بندے ایسے جنہ میرے نال سودا کر لیا لین دین کر لیا میری محبت دے اندر سب کچھ دے دیتا ہے میری رضا دی خاطر سب کچھ قربان کر دیتا ہے اے ایسے خوش نصیب نے جنہ نال اللہ پیار کر دے اللہ اے آیا مبارکہ مفسرین لکھ دے نے حضرت صہیب رومی رضی اللہ تعالی کو دی شان دے اندر نازل ہوئی ہے جدوں مکہ نکل کے نہ ہجرت کرن واسطے اللہ کو اللہ دے مکے والے سامنے آگے کہنے لگے صہیب جنہ مال تیرے کولے اے سارا ایتھے چھڑ جا ایتھے آ کے کمائی تے ایتھے چھڑ کے جاؤ ورنہ سب تینوں جان کوئی نہیں دینا حضرت صہیب فرمان لگے اے میرے کولے جتنے تیر نے جتنی دیر تک میرے کولے موجود نے مک نہیں جاندے اتنی دیر تک اسی میرے نیڑے نہیں لگ سکتے جتنے تیر نے انہیں کافراں دیاں گردناں لا دیواں گا قتل کر دیواں گا اللہ اللہ خان ایک گل اگر تسی مال رکھ لو گے تے مینوں اجازت دے دیو گے تے پھر تواڈے واسطے اجازت مال رکھ لو اے کہن گے مال سانوں دے جاتے چلا جاؤ حضرت صہیب فرمان لگے مال رکھ لو تے سارا کچھ دے کر کے مدینہ پاک پہنچ گئے ادھر نبی پاک دے کوڑے پہنچے نے تے نبی پاک نے قرآن پاک دی آیت پڑھ کے سنائیے صہیب سب کچھ لٹا کے ایمان بچا کے آگئے تے سب کچھ لیمان تے کمپرومائز کرنا بولو ایمان تے کمپرومائز کرنا جڑا مرضی چنگا یار شراب دی دعوت دے تے انہوں کہنا میرا ایمان کہندا ہے شراب نہیں پینی کوئی بندہ جناب مجرے دی دعوت دے انہوں کہنا دوجا سامت نہ آوے میرا دوجا سامت نہ آوے نہ ربی دی یاد بھلا سجنا ایمان بیگانی چیزیں ہوتے وہ تو قاتل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے تو قاتل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے اس دنیا نہ اس دنیا نہ تیرے کامے آنا کیتی دنیا کی دو وفا سجنا ایمان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھلتے چاہ سجنا تے کی جوڑ امیر غریب پاپے ملتے کفن وی نال نصیباں دے مری دے اندر خلات کیڑے چاون جوان کیسن لیکن گھر دے اندر واپس نہیں آئے انہاں دیاں میتاں واپس آئیاں نے انہاں دیاں لاشاں واپس آئیاں نے کنا مانا نال تے کنا نخریاں نال او سیر کراندے گانے سن دے تے ملدے کفن وی لال نصیباں دے جڑے کپڑے بدل تے تو پائے ہوئے نے جڑے کپڑے بدل تے تو پائے ہوئے نے لڑے وی نے نالا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا تے جدوں آخری گھڑیاں آیاں نے چھٹ جانا بھیڑا بھائیاں نے جدوں آخری گھڑیاں آیاں نے چھٹ جانا بھیڑا بھائیاں نے تو جانا ملک بیگانے وچ تو جانا ملک بیگانے وچ کوئی خرچ صبر دا بڑا
سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا آئیے رب دی عبادت دے اندر اپنی جوانی گزاریے آج اللہ دے گھر دے اندر میرے نال ہی اپنے رب نال وعدہ کر کے جاؤ آج تو بعد نماز نہیں چھڑنی 5 وقت نماز دے پابند بن جانے اے جوانی دا کوئی پتہ نہیں اے سامان دا کوئی پتہ نہیں کیڑے ویلے ڈور ٹوٹ جائے دوسرا نوجوان جڑا رب دی نظر دے اندر مقام والے دی جوانی رب دی عبادت دے اندر گزرے تے تیسرا نوجوان جی دی جوانی پاک ہوئے جی دی جوانی دے اندر حیا ہوئے جی دی جوانی دے اندر غیرت ہوئے جی دی جوانی دے اندر اودیاں کھاں دے اندر حیا ہوئے اور رب دی نظر دے اندر بڑے مقام والے بڑے شان والے اللہ دا قرآن اعلان کرے اللہ فرماتے ہیں والا حافظین فروجہم والا حافظات فرمایا اپنے وجود دی حفاظت کرنے والے مرد اپنے وجود دی حفاظت کرنے والی عورتاں ایسے خوش نصیب نے اللہ کو اکبر اللہ فرماتے ہیں عد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما اس دنیا تے چلتے پھرتے نے اللہ نے نواز سے مغفرت دا اعلان کر دیتا ہے تے اجر عظیم دا بھی انتظام کر دیتا ہے تے او حدیث جڑی میں کے پڑھیے وہ دے اندر ہی نبی پاک نے فرمایا ایسا نوجوان داتو امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ فرمایا نبی پاک فرماتے ہیں ایسا نوجوان جنہوں ذات والی غصب والی نسب والی خوبصورت حسن و جمال والی عورت دعوت گناہ دے تے جواب دے اندر کہندے انی اخاف اللہ میں اپنے رب کو ڈر لگدا ہے اے ایسا نوجوان ہے کل قیامت دا دن ہوئے گا جنوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اس نوجوان کو اپنے عرش دا سایہ عطا کر دے گا اس مندر ایک واقعہ سنانا چاہاں گا شام دے علاقے دمشق دا واقعہ ہے بڑے دھیان نال واقعہ سماعت کرے آجے نوجوان بیٹھے نے نوجواناں دے متعلق واقعہ تے نوجوان مقام والا کیڑا ہے میرے برادر میرے محترم توجہ کر دیا جانا ایک نوجوان لڑکی ہے اللہ کو اکبر کے لیے یونیورسٹی جاتی ہے تے دا باپ اس یونیورسٹی دے اندر ایک شعبے دا انچارج ہے اللہ کو اکبر ایک دن ایسا ہے بارش بڑی تیز آئی ہے ایک لڑکی یونیورسٹی جو باہر نکل چکی ہے بارش تیز آئی تے پناہ گاہ لبھی ہے کہتی کہ رک جاؤں کچھ دیر آرام کر لواں تاکہ بارش تھم جائے تے میں اپنے گھر چلی جاؤں انہیں ایک دروازہ کھڑکایا ہے دروازہ کھولے ایک نوجوان نے ایک جناب عورت بارش کے اندر بھیجی ہوئی اللہ تے سردی دا موسم ہے اس نوجوان نے ایک جناب اپنے کمرے جنگر اس نوجوان لڑکی نو بٹھا دیتا ہے ہیٹر لگا دیتے تے کہنے لگیا بی بی تو رک جائے تے میں کمرے چوں باہر چلا جانا ایک چھوٹا جہا گھر ایک کمرہ ہے ایک براؤنڈ ہے تے چھوٹا جہا سیڑھ ہے اللہ اس نوجوان نے ہیٹر لگا دیتا ہے اس بچی نو تے بٹھا دیتا ہے تیرے اندر آ کر کے بیٹھی ہے اور جوانوں میں آن کر یادے ڈاڑو تے جڑا تیرے اندر اللہ لاکھوں اکبر اللہ لوگاں تے کولوں تے ہر کوئی ڈردا ہے باپ تے کولوں تے ہر کوئی ڈردا ہے معاشرے کولوں ڈردیاں تے لوگ گناہ نہیں کردے ڈاڑو میں جڑا رب دا ڈر دل دے اندر ہے اے نوجوان پرام دے اندر بیٹھا میرے وال ویکھیا جے تے شیطان نے ورگلانا شروع کر دیتا کہندا ایڈی خوبصورت لڑکی بارش دا موسم ہے تے ہے بھی کلی چل اٹھ جا کر کے او تیرے بدکاری کر لے اللہ کو اکبر اللہ لیکن نوجوان اللہ اللہ کائنات دے لوگ شیطان دے غلبہ نہیں پا سکیا ادھر نہ وہ بچی ہیٹر دی تپش ہوئی ہے کمرے دے اندر تے سو گئی اچانک دی اکھ لگ گئی ہے کچھ دیر بعد اکھ کھلی تے لڑکی پریشان ہوگی پتہ نہیں میرے نال کی معاملہ بنے ایک جلدی نال کمرے چوں باہر نکلی ہے تے گھر دے اندر نے دوڑ لگانی شروع کر
دیتی ہے. دوڑتی اپنے گھر کے اندر پہنچ گئی ہے. بارش رک چکی سی. یہ تا باپ تلاش کرتا پھردا میری بیٹی کتھے چلی گئی. جدوں بیٹی گھر کے اندر پہنچی بیٹی نے سارا واقعہ بیان کیتا تے باپ کو بڑا غصہ لگیا. کہندا ہے کہ لگدا ہے اس نوجوان نے کتے میری عزت تار نہ کر دیتا ہوئے. اللہ اکبر اللہ. یہ اس نوجوان دی تلاش کے اندر نکلے. یونیورسٹی جو پتہ کرائے یہ کہنے لگے جناب دو نوجوان یونیورسٹی جو گئے نے ایک شہروں پار کیے تے دوسرے دا پتہ نہیں کتے. یہ تلاش کرتے ایک ہاسپٹل دے اندر پہنچے نے تے ویکھے اس نوجوان دے قریب بچی دا باپ پہنچیا. اللہ اکبر اللہ. نے ویکھیا کہ اس نوجوان دے دوویں ہاتھ جل چکے نے. ہاتھ دیاں دسیں انگلیاں جل چکیاں نے. اللہ اکبر اللہ. یہ جناب بچی دا باپ دے قریب چلا گیا. یہ نہیں دسیا کہ میں اسے بچی دا باپ جڑی تیرے کو رو کے آئی ہے. کہنے لگیا یار دس نہ سر ماجرا کی ہے تیرے ہاتھ کیوں جل نے. کہتا ہے ایک نوجوان لڑکی میرے کو آ کے رکی ہے. میں اپنے کمرے کے اندر جگہ دیتی ہے تے میں باہر بیٹھ گیا ہیٹر دے قریب تے شیطان مینوں ورگلا رہا سی. میرے وال خدا دا واسطہ دے توجہ میرے وال بڑی قیمتی گل سنان لگیا. کہتا ہے شیطان مینوں ورگلا رہا سی او جوانا لڑکی کلی ہے برائی کر لے بے حیائی کر لے لیکن جدوں بھی مینوں برائی دا خیال آئے میں اپنی انگلی آگ تے رکھ دیتی ہے تے تیرے دے اندر خیال کیتا ہے جہنم دی آگ نالوں دنیا دی آگ تھوڑی ہے. جہنم دی آگ نالوں دنیا دی آگ تپش دنیا دی آگ دی تپش تھوڑی ہے. میں انگلی جل گئی ہے تے میرے دل دے اندر خیال مک گیا ہے. پھر دوبارہ خیال آیا میں دوسری انگلی جلا لی ہے. تیسری مرتبہ چوتھی مرتبہ اے جو انگلیاں جلدیاں گئیاں آخر میں بے ہوش ہو کر کے گر گیا. مینوں نہیں پتا کہ مینوں ہاسپٹل دے اندر کنے پہنچایا ہے. مینوں نہیں پتا میں ہسپتال دے اندر کیویں پہنچیا. ہسپتال دے اندر کھڑا بچی دا باپ اے 10-20 لوکاں دے سامنے اعلان کرن لگیا اور لوگوں گواہ ہو جو اس نوجوان دے نال میں بڑی بچی دا رشتہ طے کر چھڈیا ہے. اللہ اکبر اللہ. کھلے تن تنہا کوئی دوسرا تیسرا ویکھن والا لیکن نوجوان نے برائی کی تھی. بولو نوجوان برائی دی تلاش کے اندر ہے بے حیائی دی تلاش کے اندر ہے. کتنا موقع ملے میں کسی دی عزت تار کرا. اور میرے بھائی او نوجوان مقام والے او نوجوان شان والے جدی اکھ دے اندر حیا ہے جدی اکھ دے اندر حیا ہے تے جڑا بے حیا ہے او دا کوئی مقام او دا کوئی مقام نہیں. او دا کوئی مقام نہیں. او دی کوئی عزت نہیں کوئی شان نہیں. ماشاءاللہ تواڈے محبوب خطیب مولانا ابو بکر معاویہ صاحب حافظ اللہ تشریف لے تین باتوں کی آخری گل کریے تے گل ختم کریے. حبیب کبریا جناب محمد صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم. ذرا محبت بیان گاج بج کے درود پاک کو جناب محمد صلی اللہ علیہ وسلم. چلو تواڈے ذوق مطالعہ کریں تے گل لگے چلائیے. زلفاں قصین خوسر زلفاں قصین خوسر چہرہ کمال سونا زلفاں قصین خوسر چہرہ کمال سونا. سارے جگان وچوں آمینہ دا لال سونا. جنہاں دا ایمان کو سبحان اللہ. یار بڑے تکا سٹارٹ دے رکھ کے کو سبحان اللہ. او میں پوڑ گھنٹہ 50 منٹ تقریر کر رہی تو اپنی بلایا ہن تقریر تے ذرا بول کے بکھاؤ کھچ کے کو سبحان اللہ. زلفاں قصین خوسر چہرہ کمال سونا زلفاں قصین خوسر چہرہ کمال سونا.
جگان وچوں آمنہ دلال سونا زلفاں غزین گھوسر چہرہ کمال سونا تاکہ چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے تاکہ چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے دو جگ تو نرالا دو جگ تو نرالا حسن و جمال سونا زلفاں غزین گھوسر چہرہ کمال سونا اور زمین و آسمان وچ تاکہ دوواں جگہ وچ زمین و آسمان وچ تاکہ لے دوواں جگہ وچ محبوب کبریاتی محبوب کبریاتی کوئی نہیں مثال ہونا زلفاں غزین گھوسر چہرہ کمال سونا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے ایسے نوجوان دا مقام بیان کیتا جدی آنکھ دے اندر حیا ہے جڑا بے حیا نوجوان ہے اودی کوئی حیثیت کوئی نہیں کوئی مقام کوئی نہیں حیا والا نوجوان عزت والا مقام والے تین باتاں ہو گیاں پہلا نوجوان جڑا اپنے امام دا پکا رب دی نظر دے اندر مقام والا دوسرا نوجوان جدی جوانی دی عبادت دے اندر گزرے اور بڑے مقام والا اور تیسرا نوجوان جدی آنکھ دے اندر حیا ہے رب دی نظر دے اندر بڑے مقام والا تے چوتھا نوجوان جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے او تا رب دی نظر دے اندر بڑا مقام ہے اللہ اکبر اللہ ہر کائنات دے لوگو جڑا جوان پاویں ڈاکٹر ہے پاویں وکیل ہے پاویں جج ہے پاویں پروفیسر ہے پاویں زمیندار ہے پاویں ایم این پاویں ایم این اے پاویں ایم پی اے پاویں مرضی ڈگریاں رکھدا ہے اگر ماں باپ دی قدر نہیں کردا او عزت والا ہو سکدا وہ مقام والا نہیں ہو سکتا وہ شان والا نہیں ہو سکتا وہ نوجوان مقام والے جڑا اپنے ماں باپ دا احترام کردا ہے اقامہما کما ربیانی صغیرا فرمایا اپنے بادو اپنے ماں باپ واسطے بچا دیو انہاں دی قدر کریا کرو انہاں دے احترام کریا کرو انہاں دی عزت کریا کرو مقام وہی بندے جڑا اپنے ماں باپ دا احترام کر دے جڑا نوجوان ماپیاں دا احترام نہیں کردا دنیا دا بدبخت نوجوان ہے جڑا اپنی ماں دا احترام نہیں کردا دنیا دا بد نصیب نوجوان ہے جڑا اپنی ماں دا احترام نہیں کردا ایویں کیاں دے ایک نوجوان ہے اللہ کو اکبر اللہ تینو قدر دی عمر ملنا چاہتے نے کون ملنا چاہتے نے کون ملنا چاہتے نے حضرت عمر کون حضرت عمر ایک بار لو نا حضرت عمر دا نام کون ملنا چاہتے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ عمر پتا ہے کون نے جنہاں نبی پاک نے دعاؤں مانگ کے لئے عمروں نے جڑے مراد مصطفیٰ بڑھ کے آئے انتخاب خدا بڑھ کے آئے عمر وہ نے جڑے زمین تے مشورہ دیندے نے اللہ سبحانہ تو قرآن بڑھا دے ایڈی عظمت والا عمر لیکن عمر ایک نوجوان کو ملنا چاہتے ہیں وہ کیڑا نوجوان ہے کیڑا خوش نصیب ہوئے گا صلی اللہ نبی پاک علیہ السلام کے پیارے صحابی حضرت عمر رضی اللہ تعالی کو دور خلا یمن والوں آندے تے اس قافلے دے اندر لب دے پھردے نے کوئی اویس نامی بندہ لب جائے میں انہوں ملاقات کرنا چاہنا وا کئی قافلے آئے اللہ انہاں قافلیاں دے اندر ایک قافلہ آیا حضرت عمر اس نوجوان دی تلاش دے اندر نے چلدیاں ایک نوجوان دے کولے چلے گئے کہنے لگے تیرا نام اویس ہے جی میرا نام اویس ہے تو کرن قبیلے نال تعلق رکھن والے جی میں کرن قبیلے نال تعلق رکھن والا حضرت عمر فرماتے ہیں تیرے
جسم تے پرستی مرسی ختم ہو گئی ہے، ایک درم دے برابر رہ گئی ہے۔ کہتے ہیں بالکل ٹھیک فرما رہے ہو، کہتے ہیں تیری ماں زندہ ہے، جی میری ماں زندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر فرمان لگے اس گال سن یار، میں نبی پاک علیہ السلام دی زبان پاک درو سنے، اے ویکھے اجے کیڑا نوجوان مقام والے۔ حضرت عمر فرمان دے نے میں نبی پاک دی زبان پاک درو سنے، نبی پاک فرمان دے نے کرن قبیلے دا اویس نامی نوجوان بندہ آئے گا، وہ دے جناب جسم تے پرستی بیماری ہوئے گی، ساری ختم ہو جائے گی، لیکن ایک درم دے برابر رہے گی۔ وہ اپنی ماں دا بڑا تابعدار ہے، اپنی ماں دی بڑی خدمت کرنے والا، اپنی ماں دا بڑا احترام کرنے والا۔ عمر تینوں مل جائے تے او تے کولوں اپنی بخشش دی دعا کروا لینا، وہ دیکھو اپنی بخشت دی دعا کروا لینا۔ وہ کتھے عمر جنہوں نبی پاک نے دعا مانگ مانگ کے لے آئے، او عمر جنہیں جنت دے اندر سونے دے محل بن چکے نے، لیکن نبی پاک فرماتے ہیں عمر جن تینوں مل جائے تے اس نوجوان کو اپنی بخشت دی دعا کروا لینا۔ وجہ کے آئے انہیں اپنی ماں دی تابعداری کی دیئے، اپنی ماں دی خدمت کی دیئے، اپنی ماں دا احترام کیتا ہے۔ احترام کریا کرو جوانوں اپنے ماپیاں دا، احترام کریا کرو اپنے بزرگاں دا، احترام کریا کرو اپنی امی دا۔ جیڑا بندہ اپنے ماں باپ دا احترام کر دے اللہ اونچیاں کر چھڑ دائے۔ ہے موجودہ دور دے اندر بہت بڑے نامور عالم دین مناظر اسلام حضرت مولانا مفتی مبشر احمد ربانی حفظہ اللہ تعالی آج کل بیمار نے، دعا کرو اللہ حضرت شیخ نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے، اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اے واقعہ بیان کر کے میں گل مکاتے لگا وا، دھیان کرے آجے ہو سکتا ہے آج دی اس گفتگو کے اندر کوئی نوجوان آج تو بعد اپنے باپ دے جا کے پیر پھڑ لوے تے اپنے باپ دے کڑوں معافی مانگ لوے، اپنی ماں دے سامنے ہاتھ جوڑ کے معافی مانگ لے، مانگ لو معافی اپنے ماپیاں کڑو، قدر کر لو اپنے ماپیاں دی۔ اللہ دی قسمیں ورنہ میں سے بھی نوجوان بیکھے نے ماپے ٹر جاندے نے تے جاندی واری نہ بد نصیباں نو ماپیاں دا چہرہ ویکھنا نصیب نہیں ہوندا۔ پچھلے ہفتے میں کراچی گیا، واپس آ رہے ہیں ساں، فلیٹ موسم دی وجہ کر کے فیصلہ آباد نہیں اتر سکی، واپس کراچی چلے گئے ہیں۔ ایک نوجوان سنگ لے لاؤ، اللہ اکبر اللہ، اتنیاں اکھاں دے اندر سوسڑ، میں کہ یار کیوں روندا پے، چل ایک فلیٹ نہیں تے دوسری مل جائے گی، کہتا ہے اس وجہ تو نہیں روندا پیا کہ فلیٹ میں سو گئی ہے، اس وجہ تو روندا پیا میں اپنے ابو دے جنازے تے جانا سی، باپ دے جنازے تے نہیں پہنچ سکیا، اپنے باپ دا چہرہ نہیں دیکھ سکیا۔ اور کائنات دے لوگوں آج بزرگ ہستیاں، آج سفید والا والے تیرے گھر دے اندر موجود نے، قدر کر لے۔ آج تیری ماں دے کھمب دے خط تینوں چنگے نہیں لگ دے، آج تیرے ابو دا کبا ہو کے ٹرنا تینوں چنگا نہیں لگدا، جس دن تیرے کرو رونقاں اٹھ گئیاں پھر تینوں انہاں دا قدر پوے گا، پھر تینوں انہاں دی عزت دا احساس ہوئے گا۔ آج تیرے گھر کے اندر بزرگ ہستیاں موجود نے، قدر کر لے۔ اللہ دی قسمیں کئی سفید والے بزرگ روندے روندے آندے نے تے کہندے نے جی چار پتر بڑے چاواں نال پالے سن، چاراں نوں الگ الگ دکاناں بھی بنا دتیاں نے، الگ الگ مکان بھی بنا دتے نے، شادیاں بھی کر دتیاں نے۔ اج اپنے اپنے گھر والے ہو گئے نے تے کہندے نے بابا جا دوسرے کولے چلا جا، دوسرا کہندا تیسرے کولے چلا جا، تیسرا کہندا چوتھے کولے چلا جا، چوتھا کہندا اللہ تیسرا کہندا چوتھے کولے چلا جا، کہندا میں کلے نے چار پالے، چاراں نوں پڑھایا بھی، شادیاں بھی کیتیاں، مکان بھی بنا کے دتے، دکاناں بھی بنا کے دتیاں، پر اج چارے رل کے مینوں نہیں سنبھال سکدے۔ اللہ اکبر اللہ، میں تیج کہنا وا ماپے روندے نہیں اولاداں نے رواں دیاں، ماپے روندے نہیں اولاداں نے رواں دیاں، ماپے روندے نہیں
औलादां ने रवां दियां दुख सारी दुनिया दे छोड़ी विच पांदियां औलादां ने रवां दियां मापे रोंदे नहीं औलादां ने रवां दियां दुख सुख सके मापे बच्चियां नू पाल दे दुख सुख सके मापे बच्चियां नू पाल दे मापे बुढ़े होए ते बच्चे नहीं संभाल दे रो रो के अखियां भी रो रो के अखियां भी खुश के हो जांदियां रो रो के अखियां भी खुश के हो जांदियां मापे रोंदे नहीं औलादां ने रवां दियां औलादां ने रवां दियां अल्लाहु अकबर मैं अर्ज कर रहा सा हज़रत शेख रबानी हाफिज़हुल्लाह अपना वाकया बयान कर दे बस इंशाअल्लाह वाकया बयान करके गल मुकावा फरमाते ने मैं जो लाहौर दे अंदर आया अल्लाह मेरी तनख्वाह एक जगह ते 2000 सी एक जगह ते 700 सी 2000 मैं कमांदा मेरे वालिद मोहतरम फौत हो चुके सन ते मैं ओ 2000 ले आकर के अपनी वालिदा मोहतरमा नु दे दिंदा 700 मेरा अपना खर्चा ते मेरा किराया लग जांदा एक दिन मेरी वालिदा मोहतरमा मैनू कहन लगियां बेटा 2000 नाल गुजारा नहीं होंदा 1000 अज़ाफा कर दे वेखी नौजवाना हो सकता है तेरे दिल ते गल असर कर दे शेख साहब फरमांदे ने मेरी तनख्वाह ते 2000 सी लेकिन मेरा हौसला नहीं पिया मैं अपनी मां नू जवाब दे देवां भी मैं 1000 किथों लेके आवां बस दिल दे अंदर इरादा कर लिए चल होर कोई काम कर लेने आ मां नू 3000 महीने दा चाहिए मां दी डिमांड ते पूरी करा एक गल करा कायनात दे लोगो अल्लाह दी कसम मापे अपने बच्चियां दी खसीयत तो वध के डिमांड नहीं जे करदे मापे अपने बच्चियां दी खसीयत तो वध के कुछ नहीं जे मंगदे मापियां नू अपने पुत्रां दा पता होया करदा है अपने बच्चियां दा पता होया करदे जे तेरी मां तेरे कोल 1000 दे बजाए 1500 मंग लवे ते कोई झिड़का ना मारिया कर तेरा बाप तेरे कोल 2000 दे बजाए 3000 मंग लवे ते झिड़का ना मारिया कर अगों कह दिया कर अब्बू जी अम्मी जी जे तुहानू 3000 चाहिए दुआ तुसी कर दियो बंदोबस्त अरशां वाला रब कर देगा शायद फरमांदे ने मेरी मां जी कह लगियां बेटा 1000 दा अज़ाफा कर दे मैं तेरे वास्ते दुआ करांगी अल्लाह तैनू बरकत अता करेगा फरमांदे ने मैं अपनी अम्मी नू जवाब कोई नहीं दिता बस इरादा लेके निकल पिया ते अगला जुमा मैं पढ़ाए जिस मस्जिद के अंदर मैं खतीब सा उन्हां मेरी तनख्वाह दे अंदर 2000 इजाफा कर छड़िया है मां ने 1000 मंगया रब ने हाय मुकाम वाला वही नौजवान जेड़ा मां बाप दी कदर करदा है ते जेड़ा मां बाप दी कदर नहीं करदा ओदी इज्जत ओदा को मुकाम नहीं चार बातें बयान कीतियां ने ओ नौजवान मुकाम वाले जेड़ा ईमान दा पक्का है ओ नौजवान मुकाम वाले जेड़ा इबादत गुजारे ओ नौजवान मुकाम वाले जिदी अख दे अंदर हया है ओ नौजवान इज्जत वाले जेड़ा अपने मां बाप दा एहतराम करने वाले आइए अपनी जवानी दीन इस्लाम के मुताबिक गुजारिए तेरी जवानी दी इस्लाम को जरूरत है खत्मे नबूवत दे दिफा वास्ते अपनी जवानी लगा दे नबी पाक ने सहाब दे दिफा वास्ते अपनी जवानी वक्फ कर दे मुजरे छोड़ दे फिल्मा छोड़ दे ड्रामे छोड़ दे शराब छोड़ दे जिना छोड़ दे अपनी जवानी इस्लाम दे नाम लगा दे इहदे अंदर दुनिया दी भी इज्जत है आखिरत दी भी इज्जत है याद रखना नबी पाक ने फरमाया उतनी देर तक आदम का बेटा अपनी जगह को कदम नहीं हिला सकेगा जितनी देर जवाब नहीं दे लगेगा उन्होंने एक सवाल ये भी होएगा मेरे बंदे मैं तेरी जवानी दी जवानी किथे लगा के आए अगर जवानी नेकी ते लगी इबादत ते लगी जवानी
عبادت دے اندر گزر گئی، حیات دے اندر گزر گئی، ماپیاں کی تابعداری دے اندر گزر گئی، یقیناً قیامت والے دن عزت ملے گی۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔